پیارا کلام تھوڑے سماعتاں دے حوالے کرنا وا، سماعت فرماؤ۔ اکھاں وچ تصویر میرے آقا دی، اکھ ہور کسے تے ٹکدی نہیں، میں ہور کسے ول کیوں ویکھاں، میرے آقا ورگا ایک بھی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ جنوں شک ہوے او نہ بولے، جنوں پاکے کہ ساڈے سونے ورگا کوئی بھی نہیں، تو ہاتھاں نوں کرو بلند۔ سبحان اللہ۔ مسجد دے اندر بیٹھو، ہاتھاں نوں بلند رکھو، ڈنڈی نہیں مارنی، مسجد دے اندر بیٹھ کے دو ہاتھاں نوں لہرا کے مل کے کلام پڑھنا ہے۔ نہیں پر باغم خار جوئے سر اتے آقا سرکار جوئے، نہیں پر باغم خار جوئے سر اتے آقا سرکار جوئے، آقا دا روزہ مدنی دا روزہ سائیاں دا روزہ جگ تکاوے میں تا لکھ واری بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا، سونے آقا نال محبتاں پائیاں نے، جدوں دیاں اکھیاں میں سونے نال لائیاں نے، سونے آقا نال محبتاں پائیاں نے، جدوں دیاں اکھیاں میں سونے نال لائیاں نے، اے آقا نال میرا بس پیار جو ہے، آقا نال میرا بس پیار جو ہے، سر اتے آقا سرکار جو ہے، آقا دا روزہ سائیاں دا روزہ جگ تکاوے میں تا لکھ واری بسم اللہ کرا بسم اللہ کرا میں بسم اللہ کرا بسم اللہ کرا میں بسم اللہ کرا۔